تھے ان کے پاس 2 گھوڑے صحابہ کول 6 زر ہیں 8 شمشیریں 8 تلواروں انہاں دے بھی دندانے ٹوٹے ہوئے تے او بڑکا مارن ساڈا مقابلہ کون کرے گا آج ہے کوئی جنا کہ جڑا ساڈے مقابلے چاہے تو حضور دی بارگاہ دے اندر 21 سال دا نوجوان اٹھیا جی کہندا حضور اجازت ہوے تے میں ذرا جاؤں کنے سال دا میں تہاڈی محبت وچ کھڑے ہو کے گفتگو کر رہے ہیں ورنہ میرے کول ہوندی نہیں اے لیڈراں دا کام ہوندا ہے قبلہ خود گفتگو کر سکدے ہیں صرف میں تہاڈے نال گل کر رہا کہ اے میں تانوں کوئی نہ کوئی شے وڈیاں دی اپنے بزرگاں دی تواڈے سامنے دین رکھ کے جاواں اور دین او وے جڑا صدیق اکبر تو لے کے تے بابا جی تک بزرگاں نے دسیا ہے دین او ساڈے کولوں نہیں پوچھدا پاک فوج کولوں پوچھ لو پاک فوج دی جڑی 15 منٹ دی جنگ ہوئی او دے وچ وی انہاں نے کہا بھائی جے فوجیاں نوں دلیر کرنا نے تے کڈو خادم حسین رضوی دا بیان چلاؤ اے جناب 1 منٹ بابے دا بیان چلیا تے جناب او مودی جڑا کہندا سی مجھے کوئی پکڑ نہیں سکتا اے 15 منٹ دے اندر جی اے گیم انج ہو گئی لو جی اے کہندن جی دین کسی نو کہندا کچھ نہیں دین بڑا مٹھا ہے جی کسی نو کچھ نہ کہو میں کیا کسی دی پہلی نو نہ دوجے لوکاں دیاں مجھاں آ کے گاواں آ کے خراب کر رہی ہوں من تو نو جا کے کہنا کسی نو کچھ نہیں کہنا جڑا جتھے لگیا رہن دیو تے شام تو پہلے پہلی ختم ہو جائے اے تھے کوئی بندے اپنی پہلی دی اتنی حفاظت کر دین کہ کوئی بننا کراس نہیں کرن دین دے دین دی باری جتھے جڑا لگے اتھے لگے رہن دیو جناب بس سیدھا دین بیان کرو نماز پڑھاؤ اجرت جاؤ سو نہ تسی سانوں کچھ کہو نہ اسی تانوں کچھ کہیے حضور دی بارگاہ جدوں انہوں نے سامنے وڈیاں گلاں کیتیاں ساڈا مقابلہ کون کرے گا 21 سال دا نوجوان اٹھدا ہے حضور دی بارگاہ وچ کہندا ہے یا رسول اللہ اجازت ہوے تے میں ذرا گیا تے آیا اے گیا تے آیا حضور نے فرمایا جاؤ اللہ دی مدد تواڈے نال ہے تے دھوتی بننی ہے ساڈے کول دھوتی بن کے تے عمرہ پورا نہیں ہوندا احرام کدی بندہ ادھروں چھکدا کدی ادھروں کھل نہ جاوے تے اگلے نے دھوتی بننی عمر 21 سال ہے تے ایڑی ماری نہ جی گھوڑے دے اوتے تے بیٹھے سوار ہوئے گئے تھوڑی دیر تو بعد وہ 21 سال دا جڑا نوجوان ہے انہیں 28 یا 29 کافر کلیاں پھڑکا چھڑے کلیاں 28 یا 29 یا 30 ایک روایت دے اندر 30 کافر وڈے سورما وڈے ادھروں دوڑ اتر رہی ادھروں اتر رہی 30 بندیاں نوں جہنم دے اندر پہنچا کے واپس آ رہے ہیں تے گھوڑا جدوں آ رہا ہے نا تو دے پیراں دے نال گرد لگ رہی ہے تے چہرہ پہچانیا نہیں جا رہا کون آ رہا ہے تو حضور دی بارگاہ صحابہ نے عرض کیتا حضور اے کون آ رہا ہے اے گرد اٹھ رہی ہے چہرہ نہیں پہچانیا جا رہا ہے سرکار نے فرمایا تھوڑا جا انتظار کر لو تے غور نال ویکھو علی حیدر کرار آ رہا ہے اے علی آ رہے نے میدان بدر دے اندر 30 کافر کلیاں 21 سال دی عمر دے اندر مولا علی پھڑکا کے واپس آ گئے اے تے کہندے اسلام کہندے ہی کچھ نہیں اسلام تے لمیاں پا کے رکھ چھڑدا ہاں اسلام ادوں معاف کردا ہے جدوں بلال کعبے دی چھت تے چڑھ جا تے جڑے کہندے نا اسلام کسی نو کچھ نہیں کہندا او یزید نو بھی بخشوانا چاہندے لوگ سمجھتے ہیں یزید نے امام حسین کو شہید کروایا نہ اے الگ گل ہے امام حسین تو سبحان اللہ لیکن یزید نے اس جگہ کو قتل کروایا جہاں حضور بوسے دیتے تھے یہ بڑے حساب ہیں لمبے یزید نال بڑے لمبے حساب ہونے جنت مالک اسنین کریمین نے مولا علی نے پینتن پاک نے جڑی جنت پینتن پاک دی او دے تے یزید پلید لئین نہیں جا سکتا لو جناب تسی حجر اسود نو چم دیو 3 لاکھ 4 لاکھ اچھا عمرہ ہو رہا ہے تے ایک واری حجر اسود نو چمن استے کم از کم بندے نو جان دی قربانی سامنے رکھنی پیندی ہے کہ جاواں گا بوسا دیاں گا تے واپس پتہ نہیں کہ زندہ بھی آنا یا آدھا سا اتھے نکل جائے گا پھر بھی بندے پورا زور لا کے کہندے یار مینوں کسی طرح اتھے پہنچا چھڑ کیوں کیونکہ حجر اسود نو حضور نے 5 7 8 واری چومیا تے جڑے پتھر نو حضور نے 8 واری چومیا دنیا انہوں اتنا چوم دی ہے تے جڑے حسین نو حضور نے 9 سال چومیا ہے پھر اپنے زانوں پر بٹھا کر حضور فرماتے تھے حسن حسین میرے پھول ہیں حسن حسین
تے تسی اپنے پنڈ جاؤ گے تو گلاب دا پھول کڈنا تے گلاب دا پھول ہوئے گا تے خوشبو بھی گلاب دی آئے گی، چمبیلی دا پھول ہوئے گا تو خوشبو بھی چمبیلی دی آئے گی، جیڑا یاسمین دا پھول ہوئے گا تے خوشبو بھی یاسمین دی آئے گی، جیڑی شہد دا پھول ہوئے گا پودے دا خوشبو بھی ہو دی آئے گی۔ حضور فرما رہے ہیں یہ میرے پھول ہیں، من آئے وے فرمایا حسن دے وچوں بھی ساڑی خوشبو ہے، حسین دے وچوں بھی ساڑی خوشبو ہے۔ اللہ جی میں تانوں دلیر کر کے جانا ہے، مرد ہونج بھی جانا ہے یار، جانے جانے بندے نو موت آ جاندی۔ اے ساڑا جرنل اسپتال ہے لاہور، ادھر قصور بٹی ہسپٹل ٹر جاؤ تسی ویکھو جناب آ رہا جا رہا جناب وہ آ رہا، ایک ساڑا ایتھے چودھری مریا اتفاق اسپتال دے اندر نا جی، تے او ڈاکٹر نو کہندا سی کہ مینوں زہر دا ٹیکا لا چھوڑو، انہوں موت نہیں سی آندی، بڑا چودھری امیر آدمی انہوں موت نہیں سی، وہ کہندا سی مینوں ٹیکے لاؤ مینوں مارو میرے کول تکلیف نہیں بڑھدا، موت جانے میں آ جاندی ہے، لیکن وہ کیسی موت ہے کہ رات نو 3 بجے غازی ممتاز قادری دے والد صاحب نو فون جاندا ہے جی مل لو جی، تو وہ صبح پہنچ دن تو ممتاز قادری نو آوازاں دین دین انہوں لے کے جا رہے ہیں، جلاد لے کے جا رہے ہیں تختہ دار وال پھٹے وال، تو پچھو ابا جی آواز دین دین، ممتاز پیچھے کوئی نہیں ویکھدا، ہمشیرہ بہنہ دی آوازاں سن کے تو بندہ 7 سمندر پارو آ جاندہ ہے، بہن آواز دے رہی پیچھے نہیں ویکھ رہا، پتر چھوٹا جا آواز دے رہا پیچھے نہیں ویکھ رہا، گھر علی آواز دے رہی ممتاز پیچھے نہیں ویکھ رہا، 100 سال پرانی گال نہیں 2016 دی تو نال میں گال کر رہے ہیں، تے والد نے کم دے کہو ممتاز دنیا چو ساڑھے نال ناراض ہو کے جا رہے ہیں، اسی تے بڑی کوشش کی تھی کہ تیرے تک ظالم نہ پہنچن، لیکن انہاں دی قسمت وچ لکھیا سی کہ انہاں نے داغ اپنے گلے تے نال لانا سی، تو کی ناراض ہو کے جا رہے ہیں، تو ممتاز قادری نے پھر نہیں ویکھیا، بس اگے ویکھ کے گل کیتی ابا جی دسو تانوں ویکھاں یا امام الانبیاء نو ویکھاں، تے علم الدین دی سن لو جناب، ساڑھے قصور دے حافظ صاحب سن جی، انہوں نے کشف قبور دی نعمت حاصل سی، کشف قبور دا مطلب ہے اندر قبرستان جاؤ اکھاں بند کرو تو انہوں پتہ چل جائے اندر چودھری نے نال کی ہو رہے ہیں، تو انہوں اندر پتہ چل جائے، اتھے بیٹھیں پتہ چل جائے وڈے نال کی ہو رہے ہیں، تو حافظ صاحب 96 سال میں پرانی توڑے نال گال کر رہے ہیں، میں نے ساڑھے سنگی وکیل لے کے آئے، انہوں کو پوچھو پرانا ریکارڈ کڑاؤ، قائد اعظم محمد علی جناح نے آپ دا مقدمہ لڑیا جی، غازی علم الدین دا مقدمہ قائد اعظم نے لڑیا سیشن کورٹ لاہور دے اندر، تے انگلینڈ تو آئے 1929 دے اندر، پاکستان جا کے بنیا 47 دے اندر، 1929 دے اندر بابا قائد اعظم محمد علی جناح لاہور فلیٹی ہوٹل دے اندر ٹھہرے، اسلامیہ کالج دے اندر آج بھی کمرہ موجود ہے جتھے قائد اعظم نے آرام کیتا، انہوں نے کہا جی میری ملاقات میرے ملزم دے نال کراؤ، علم الدین دے نال ملاقات ہوئی، تے قائد اعظم محمد علی جناح نے کہا میں بڑا بڑا بیرسٹر ہاں، تے علم الدین تیرے نال کوئی گال کرنی، کہا جی بادشاہ حکم کرو کیڑی گال کرنی، انہوں نے کہا جی بس جدوں تسی جج دے سامنے جاؤ تے جج نو تسی ایک گال کہنی ہے، ایک گال کہنی ہے جج نو کہ راجپال نو میں ہی مارے، لیکن بس نال اضافہ کر دینا کہ جدوں میں مارے ادو میں ہوش ہی نہیں سا، تو انہوں انگلی پھڑ کے عدالت چو رہا کروانا ہے میرا کام ہے، کیونکہ وکیل بڑے وڈے سن، صرف بس تسی اتنا کہنا ہے ماریا میں ہی ہے، پر جدوں میں مارے ادو میں ہوش ہی نہیں سا، ترخانہ دا منڈا تڑپ گیا، تے قائد اعظم نو بیرسٹر نو کہہ رہے ہیں بادشاہ میں نو کہندے ہو کہ میں کہاں میں ہوش ہی نہیں سا، زندگی چی کوئی واری تو ہوش آیا سا، او بھی میرے کو لو واپس لے رہے ہو، اے نہیں ہو سکتا، لو جی سامنے کھڑے ہوئے، ساڑھے پاکستان دا اصول ہے کہ وکیل لازمی ہے جناب، ملزم خود گال نہیں کر سکتا، جاج نے جدوں گال شروع کی تھی تو علم الدین نے کہا جی میری گال وکیل نہیں کرے گا میں خود کراں، 20 سال دا منڈا جی، نہ ہو دے اتے نہ ہو کوئی نقشبندیاں دا مرید ہے، نہ چشتیاں دا، نہ سور وردیاں دا، نہ قادریاں دا، کچھ بھی نہیں جناب، حضور دا بیسی کاشے کے جناب، انہوں نے کہا میں اپنی گال خود کروں گا، تے جج نے کو کیا کہ آپ کو پتہ ہے کہ آپ بات نہیں کر سکتے، آپ کے اوپر تو 302 کی دفعہ ہے، یعنی تو بندہ مار کے اتھے آئے ہیں، تے علم الدین پھر آگو ہاس کے کہنے لگیا جج صاحب تو انہوں کہنے کیا میں بندہ مار کے آئے، میں تو سور مار کے آئے، میں سور مار کے آیا،
وہ جج پھڑک گیا، کہنے لگیا جناب یہ توہین عدالت ہے، یہ ہم سے برداشت نہیں ہوتی. تو علم الدین کہنے لگیا پاگل میں بھی تینوں یہی سمجھانا چاہنا وہاں، تیرے کولو عدالت دی توہین برداشت نہیں ہوئی، میرے کولو رسالت دی توہین نہیں برداشت ہوئی. لبیک یا رسول اللہ لبیک، لبیک لبیک یا رسول اللہ لبیک، لبیک لبیک یا رسول اللہ لبیک، لبیک لبیک یا. لو جناب وڈے وڈے فردوس شاہ ڈی ایس پی سی ادو سانو اپنی تاریخ یاد ہے، انارکلی دا فردوس شاہ ڈی ایس پی سی تے اج دا نام و نشان ہی کوئی نہیں یار کہ کیڑا فردوس شاہ بڑے بڑے آئے گئے. ایتھے میں تہاڈے کولوں پوچھاں پاکستان دا دوسرا وزیر خارجہ کون سی تانوں وہ نہیں پتہ ہوئے گا، پہلا وزیر خزانہ کون سی تانوں وہ نہیں پتہ ہوئے گا، تیسرا صدر کون سی شاید پورے مجمع چ ایک بندے نوں پتہ ہوئے، لیکن جدوں بھی پوچھو علم الدین کون سی کہندے نبی دا عاشق سی اور کون سی. تے حافظ صاحب آئے 96 سال پہلے قصور تو میانی صاحب پہنچے، مراقبہ کیتا، اگو غازی صاحب سامنے آگے، انہوں نے پوچھا حافظ جی دسو، غازی صاحب حافظ صاحب غازی صاحب نو کہنے لگے دسو غازی صاحب کل رات جدوں قبر وچ منکر نکیر آئے تے کی سوال ہوئے تے کی جواب دیتے نے. علم الدین کہنے لگیا حافظ جی ساڈی قبر وچ آئی کوئی نہیں. انہوں نے کہا جی ایک کیویں ہو سکتا ہے، وہ تے اصول ہے کہ سارے دی قبر جا کے پوچھتے ہیں تیرا رب کون ہے، تیرا دین کی ہے. اور تیسرا سوال ہے کہ امام الانبیاء دے بارے کی کہندا سے. تے علم الدین نے کیا جناب میری قبر جا کے انہوں نے پوچھنا سی دس اوے علم الدین اوے میاں طالب محمد دے پترا حضور دے بارے کی کہندا سے. تے علم الدین نے حافظ صاحب نو کیا کہ میں کفن وچوں اپنی دوڑ کٹ کے دس چڑھنی سی جتھے تختہ دار دے اوتے رسے دا نشان سی. علم الدین کہنے لگا میں دوڑ کٹ کے دس چڑھنی سی کہ فرشتے ہو میرے کو پوچھتے ہو میں کی کہندا سا، کل ہی تو حضور دے نام تے جان قربان کر کے آیا میں. تے آپ آج لاہور دی آبادی 1.5-2 کروڑ تک پہنچ چکی ہے. 1929 دے اندر لاہور دی آبادی 2 لاکھ سی تے غازی علم الدین شہید دے جنازے 6 لاکھ بندہ سی. تے 4 لاکھ کدھروں آیا، 4 لاکھ کدھروں آیا؟ میں تو انہوں دستاں کدھروں آیا؟ بابا جی کہندے سن مالک تگڑے ہو من کھڑ نہیں لگن دیں دے. 6 لاکھ بندہ 1929 دے اندر تے جڑے بابے سن ان تے بچیاں نو پتہ ہی نہیں بابے کیڑے ہوندے سن. اسی او دور ویکھیا ہے کہ نکر تو گلی دی نکر تو بابا گزر رہا ہوندا سی تے منڈیاں دے ہاتھ وچوں سگرٹ چھٹ جاندے سن. وڈے وال کوئی نہیں سی رکھدا، اپنے بزرگاں دی حیا کردے. ہن تے ختم ہو گئیاں ساریاں چیزاں. تے پہلے ہوندا سی کہ ماں روٹیاں ہون تے اے وے نا جناب ٹی وی لگیا ہے تے نال روٹیاں بھی پک رہیاں تے پھر پتر ایکٹر ہی ہون گے. تے پہلے کی ہوندا سی چولہے دے ارد گرد بیٹھ جاؤ بھائی سارے تے ماں روٹی بنا رہی ہے تے پیڑا بنا کے تے روٹیاں سٹ کے کہندی صدقے یا رسول اللہ. تے روٹی تیار ہوندی پہلے پتر نو دیندی کہندی کھا پنجتن پاک دا صدقہ، دوجے نو دیندی کھا غوث اعظم دا صدقہ. تے پتر وڈا ہو کے ممتاز قادری نہیں بننا سی تے پھر کی بننا سی بھائی. اقبال کہندا ہے سیرت فرزندہا زمہات جوہر صدق و صفا زمہات. اقبال کہندا ماواں چنگی ہون تے پتر فرید الدین ہوندے نے، ماواں چنگی ہون تے پتر سلطان باہو ہوندے نے، ماواں چنگی ہون تے پتر بابا بلے شاہ ہوندے نے. ماواں چنگی ہون تے جے ماواں ہی اگو لو جناب 6 لاکھ جنازہ 4 اے سیدہ دی محبت دے اندر اسلم صاحب سرشار ہیں جی. سادات دی محبت بھی اللہ ہر ایک نو نہیں دیندا. 3 سیدہ نے علم الدین دا جنازہ پڑھایا. میں نام لینا، ایک دا نام سید جماعت علی شاہ ہے. میں تو نام لے رہے ہیں. جماعت علی شاہ کون ہے؟ جنہوں نے 55 حج کیتے ہیں. علی پور دے محدث ہیں، علی پور نارنوال. تے قائد اعظم محمد علی جناح نو آپ نے فرمایا بنا پاکستان میں تیرے نال. انہوں نے کہا پیسے چاہیے دن، تو فرمایا جننے چاہیے دن میں دیاں گا. انہوں نے کہا تو اڑے کل کتھو آندن؟ فرمایا میرا ہاتھ ہر ویلے حضور دے دامن ہی چوندا ہے، جننے چاہیے دن میں حضور کو لے کے تینوں دے دیاں گا. او جماعت علی شاہ 55 حج کیتے ہیں جناب. انہوں نے جنازہ پڑھایا. پھر دلی گیٹ دے اندر جنہ دا مزار ہے سید دیدار علی شاہ صاحب رحمت اللہ اعلیٰ حضرت خلیفہ، انہوں نے جنازہ پڑھایا. تے جدوں جنازہ پڑھان دی واری ایک مسجد وزیر خان دے امام بھی سن، انہوں نے بھی پڑھایا. آپ بے ہوش ہو کے گر گئے حضرت دیدار علی شاہ صاحب. بندے نے چکیا جلدی جلدی تے مالش کیتی اس طرح کر کے تے تریلیاں پئیاں تے انہوں نے چہرے دے پانی سٹیا. شاہ جی نے اکھاں کھولیاں تے بندے کہنے لگے شاہ جی ایڈا وڈا مجمع ویکھ کے تے نروس ہو گئے ہو.
فرمایا اسی کتھے نروس ہو سکتے ہیں مولا علی دے اسی پتر ہاں. ان کہا جی پھر وجہ کی رو کیوں رہے ہو؟ فرمایا پیچھے ویکھداں تے پہلی صف وچ کملی والا خود کھڑا نظر آ رہے ہیں. تے میں حضور دے قدم وچ ڈگ کے گل کیتی. حضور اسی ساری زندگی حدیثاں پڑھیاں جناب. ضرب یضرب تو لے کے تے کلمتانی حبیبتان تک او اسی پڑھیا پڑھایا. سانو خواب وچ بھی اپنی زیارت نہیں کروائی نے تے علم الدین دے جنازے وچ بنفس نفیس آ گئے. او دیدار علی شاہ صاحب اے وڈے وڈے اتنے بندے. میں اعلی حضرت دی گل کیتی. اعلی حضرت ایک مولوی نے صرف اتنی گل کیتی جی کہ حضور دی چادر میلی. اعلی حضرت نے فرمایا مولوی کافر ہو گیا. اچھا مشورہ دینے والے ہر زمانے چ ہوندے. او اعلی حضرت آپ نے اتنا سخت فتویٰ دے دی ہے, ایڈا وڈا مولوی ہے, کم از کم کوئی وہ تسی سٹیٹس تے ویکھنا سی او دا تے فتویٰ دے چھڈیا نے. اعلی حضرت اگوں کی کہہ رہے ہیں؟ فرمایا تسی مولوی ویکھ لو, میں حضور دی عزت ویکھ لینا. گل ختم. میں تو حضور دی عزت. انہیں کہا جناب ایک باری بلاؤ تے صحیح. فرمایا لے لو سوادوں نو بلایا. آپ نے فرمایا کیوں تو اے گل کہی کہ حضور دی چادر میلی؟ انہیں کہا جی میں تاں کیا کہ چادر دے ایک حدیث دے اندر آندا ہے حضور دی چادر تے مٹی لگی سی. تے فرمایا مٹی لگی ہوے شیواں میلیاں تے نہیں نہ ہوندی. کہو ہاں ذرا کسی نو کہ چودھری صاحب تواڈے ابا جی دی قبر میلی ہے کیونکہ اوتھے 2 من مٹی پئی ہے. تے ویکھنا چودھری صاحب تانوں رستہ کیویں یاد کرواندے نے. تے قبراں نو کوئی نہیں میلا کہندا. تھوڑی جی مٹی لگی تو کہہ چھڈیا میلی. انہیں کہا پھر ترجمہ کیویں کریں گے حدیث دا؟ لو جی اعلی حضرت پھر ترجمہ کر رہے ہیں. باقی مولوی ترجمہ کر دیں آپے بھی جہنم وچ پہنچ دیں تے نال انہاں نوں بھی جہنم وچ پہنچا چھڑ دیں. میاں شیر ربانی رحمت اللہ تعالی علیہ بریلی شریف ملن اعلی حضرت نو ملن گے کہ آپ دا جڑا خادم سی آپ نے دستک دیتی کہ امام احمد رضا نو کہو کہ شرک پر شریف دا تاجدار تینوں ملن واسطے آیا ہے. تو انہوں نے کیا وہ خادم کہنے لگے حضور میں اجی گل نہیں کر سکتا کیونکہ وہ لکھ رہے ہیں. تے آپ میاں صاحب تھوڑی دیر بیٹھ کے مراقبہ کیتا. ادھا گھنٹہ آپ نو گزر گیا. آپ دا غلام جڑا خادم سی جتیاں چکن والا کہنے لگا بابیو کی ویکھیا نے؟ فرمایا میں تینوں کی دساں میں ویکھیا کہ احمد رضا اپنے حجرے وچ بیٹھ کے کنز الایمان دا ترجمہ لکھ رہا ہے تے حضور لکھوا رہے نے. اے امام احمد رضا, اے امام احمد رضا. آپ نے فرمایا اگر اے ترجمہ نہیں ہوندے اے کی کوئی ترجمہ ہویا ہے؟ ساڈے پیر سیال لجپال نا جی ادب بڑی شے ہے, ادب بڑی شے. پیر سیال لجپال سفر دے دوران سن تے نماز دا ٹائم آیا. آپ نے فرمایا تواڈے چوں کوئی سید ہے؟ ایک سید بادشاہ اٹھے, نہ حافظ نہ قاری نہ عالم نہ مولوی. تے شاہ جی کہنے لگے حکم. پیر سیال فرمان لگے شاہ جی آج نماز تواڈے پیچھے پڑھ. حضور میں تے پڑھیا لکھیا کوئی نہیں تے کدی زندگی چ مصلی تے نہیں کھلوتا. فرمان لگے آج کھلو جاؤ. تے اوتھے بڑے وڈے وڈے مولوی بھی بیٹھے سن. شاہ جی پہلی باری مصلی تے آئے. میرے استاد گرامی اتھے موجود ہیں. میں استاد صاحب دے سامنے حالانکہ میں نو قرآن سنانے ہیں 25 سال ہو گئے تے میں استاد صاحب دے سامنے 2 رکوع نہیں پڑھ سکتا. استاداں دا قدرتی قروب ہوندا ہے. شاہ جی مصلی تے آئے, پیچھے پیر سیال کھلوتے سن. تے شاہ جی انج جو کمبے نماز بھی بول گئے تے پتہ نہیں رکوع کتے کرنا ہے تے سجدے کیویں کرنے تے پڑھنا کیویں. خیر بہرحال پوری کیتی. شرعی مسئلہ ہے کہ نماز جدوں غلطیاں ہو جاون تے آخری سجے پاسے سلام پھیر کے 2 سجدے کر لو, اینو سجدہ صاحب کہندے نے. تو نماز دیاں کمیاں بیشیاں ہو اللہ معاف کر چھڑدا ہے, ازالہ ہو جاندا ہے. تے شاہ جی کرما والے سجدہ صاحب بھی بھول گئے کہ سجدہ صاحب کرنے بھی بھول گئے. سلام سجے کھبے پھیر گئے تے مصلی تو پراں ہو کے بیٹھے. ہن مولوی ایک دوجے نو کہو دسو اے پیر سیال نو نماز واجب الادا ہے, مکروہ تحریمی ہو گئی ہے, نماز نو دوبارہ پڑھنا ہے. تے وہ پیر سیال کہنے لگا کھلو جاؤ صبر کرو, مینوں بھی پتہ ہے نماز دوبارہ پڑھنی ہے, لیکن میں ذرا شاہ جی نال گل کرن دا طریقہ سوچ رہے ہیں. جیب وچ ہاتھ پایا 100 روپے دا نواں نوٹ نکور نوٹ شاہ جی دے ہاتھ وچ پیش کر کے کیا حضور ہے نذرانہ قبول کرو تے ایک درخواست تے ادب ویکھنا. شاہ جی کہنے لگے حضور حکم فرماؤ. تے پیر سیال وڈا عالم, ایڈا وڈا عالم, ایڈا وڈا کہ مرزائی سارے اس دور دے آ کے کہنے لگے کہ جڑا بندہ مرزائیاں دے بارے نرم گل کردا سی مرزائی انہوں زمیناں دیندے سن. تے پیر سیال نو کہنے لگے ساڈے بارے نرم رویہ رکھو, جتھے تک تہاڈی نگاہ آ جائے گی اسی مربے تہاڈے نام لا چھڈاں گے. پیر سیال فرمان لگے میں تے اس زمین تے تھکدا بھی نہیں. چکو نکل جاؤ تو دفع ہو جاؤ. تخت سکندری پر وہ تھوکتے نہیں ہیں, بستر لگا ہوا ہے جن کا سرکار کی گلی میں.
اے او پیر سیال 100 روپے دا نوٹ پڑھا کے کہہ رہے ہیں شاہ جی تواڈے پیچھے نماز پڑھی ہے پیشی دی چس بڑی آئی ہے دل کردا ایک باری ذرا پھر پڑھا چھڈو میں اے مسئلہ بھی حل ہو گیا کام ہی ہو گیا کہ نماز پڑھی ہے چس بڑی آئی ہے ذرا پھر پڑھا چھڈو اعلیٰ حضرت نے فرمایا یہ نہیں کہنا چاہیے تھا کہ چادر میلی ہے بلکہ یوں کہنا چاہیے تھا کہ مٹی نے چادر مصطفیٰ میں پناہ لی ہوئی ہے یہ کہنا چاہیے تھا یہ کہنا اس واسطے ساڑھے علماء نے کہا سیدان دے بچیاں نوں بال نہیں کہنا چاہیے تھا فرمایا بال ساڑھے ہوندے او لال ہیں انہوں نے لال کہنا چاہیے تھا کیوں انہوں نے حضرت ابو بکر صدیق اپنے کندھیاں تے بٹھان دے سن تے جدوں صدیق اکبر امام حسن نو کندھے تے بٹھان دے سن تے امام حسن دے ہاتھ صدیق اکبر دے سر دے ہوتے ہوندے سن تے پیر صدیق اکبر دے سینے دے ہوتے ہوندے سن تے حضرت ابو ہریرہ ایتھے آپ نو بوسا دیندے سن امام حسن نو اس جگہ تے کسی نے کہا حضور ایتھے کیوں بوسا دیندے ہو فرمایا میں امام الانبیاء نو خود ایتھے بوسا دیندے ویکھیا ایتھے تے پگڑی دے نال امام حسین جنازے شریک ہوئے جنازہ پڑھ کے واپس تشریف لے کے آئے جوڑیاں دے نال مٹی لگی سی تے حضرت ابو ہریرہ نے پگڑی کھول کے تے پگڑی دے نال پیران دی مٹی صاف کی تھی تے کسی نے کہا حضور اے کی کر رہے ہو فرمایا میں خالی پگڑی نال مٹی صاف کی تھی تھانوں پتہ چل جائے کون ہیں تے تسی انہاں نوں اپنے کندھیاں تے بٹھا کے رکھو تے ٹورتے ہونج بھی جانا ہے جی بس جانے حضور دے نال وفا کر جاؤ بڑے لجپال ہیں بڑے لجپال ایتھے تے جناب ساری زندگی کوئی کسی دا کمی روے انہوں پھر بھی کچھ نہیں لبدا اتھے 75 سال عمر ہے حضور دے ایک صحابی ہیں حضرت عمر ابن اخطب حضور نے فرمایا پانی پلاؤ چھوٹے بھی ایک صحابہ موجود سن چھوٹے اٹھ کے جان لگے تے بابے نے کیا اوے بچیو تسی تے صدا بازی لے جان دے ہو آج خدمت مینوں کرن دے ہو آج خدمت مینوں کرن دے تے حضرت عمر تانوں پتہ 75 سال دے اندر کمر انج نہیں ہوندی انج ہو جاندی ہے خم پہ جاندا ہے تے اڈیاں چ وی اے شے آ جاندی ہتھاں چ وی اے رش دی کیفیت شروع ہو جاندی 75 سال بڑی عمر ہوندی ہے تے انج ہو جاندا ہے تے جلدی جلدی گئے تے پانی لے کے آئے تے پتہ نہیں کی ہویا جناب او دے اتنا کدروں ایک بال آ گیا چھوٹا جہا ایک بال تے او حضور نو پیش کرن لگے پانی تے ویکھیا کہ بال ہے تے اسی وقت ہی نا کمدیاں عرض کیتا حضور کہ مجھے واپس میں آیا تو وال کٹ کے تے تازہ پانی پیش کیتا صرف وال کٹے آئے تے حضور خوش ہو گئے صرف ایک وال کٹے آئے حضور خوش ہو گئے تے ہاتھ چک کے حضور نے دعا مانگی 75 سال بابے دی عمر ہے تے ساڈے آقا و مولا دیاں جڑیاں مبارک بغلاں سن انہاں دے بال نہیں سن تے ایتھے مولوی کہندے نبی ساڈے ورگا ہے میں کہ اگست دا مہینہ ہے تیرے تو ایتھے کھلوتا ہوندا ہے پسینے دی بدبو اوتھے آندی ہے تے حضور دا تے پسینہ بھی پاک ہے حضرت ام سلیم آپ دا پسینہ نا چادر دے نال جس چادر دے ہوتے حضور آرام کر دے سن او دے پسینہ جمع ہو جاندا سی تے حضرت ام سلیم یا حضرت انس دی والدن پوچھ لینا مفتی صاحب قبلہ کولو امام زابی نے سیر دے اندر لکھیا ہے تے آپ دا پسینہ نا جو حضور دا پسینہ انج نچوڑ کے نا بوتل وچ پاندیاں سن تے سرکار نے فرمایا ام سلیم کی کردی ہیں عرض کیتا حضور جدوں میرے کول بوتل بھری جاندی میں آٹا گوندھ دے آٹے چ پا چھڑدی ایتھے مولوی نو کہو نظر تو بھی اپنا پسینہ بوڈی نو دے تے پھر ویکھ جے چہرے دا زاویہ نہ بگڑیا تے سانو پھاڑ لینا تیری بڈھی کہے گی مولوی پاگل ہو گئے تے انہاں دا پسینہ جناب امام الانبیاء تے حضرت عمر ابن اخطب رضی اللہ تعالی عنہ پیالے چو وال کٹ کے تے حضور دی بارگاہ پانی پیش کیتا حضور نے مبارک ہاتھ چک کے تے بغلن چو بھی نور نکل رہا تے حضور نے دعا مانگی تے کچھ دعا 40 منٹ دی نہیں ہوندی اے تے کہندے جدوں تک سارے رون نہ دعا نہیں مکانی دعا ہے دیکھو حضور دی دعا اللہم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار اے دعا ہے حضور دی حضور نے تھے دعا مانگی اللہم جملو اے دو جملے نے بس اللہم جملو یا اللہ انہوں جوانی بھی دے دیتے جمال بھی دے دے ایتھے بابے بیٹھے نے انہوں کو پوچھ لو وال کالے کرن دا ایک کوئی طریقہ ہے جی یا مہندی لاؤ یا خضاب لاؤ اس تو بغیر وال کالے نہیں ہوندے چٹے ہو جانے ایک باری کوئی نہ کوئی شہر لانی پہندی تاں جا کے کالے ہوندے عمر ابن اخطب دی عمر 75 سال ہے کہندے حضور دے ہاتھ واپس پیچھے نہیں سنائے میرے وال بھی کالے ہو گئے تے اللہ نے جوانی بھی دوبارہ دے چھڑ دی
تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگیندے محمد حضور دے نال وفا کرو حضور اتنا دیتے ہیں یہ کریم ہے ایسے سرور کہ لکھا ہوا ہے در پر جس نے لینے ہوں دونوں عالم وہ امیدوار آئے اللہ جل مجدہ الکریم میری تواڈی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے حضرت قبلہ دے جتنے رفقان اللہ تعالیٰ انہوں نے دارین دیاں برکتاں عطا فرمائے جتھو جتھو تسی سنگی تشریف لے کے آئے ہو اللہ تعالیٰ تانوں پنجتن پاک دے دردی خیرات عطا فرمائے اس مسجد نو تا صبح قیامت حق دے نال جوڑ کے رکھے باطل دی امیزش تو بھی محفوظ فرمائے جڑے دے نال تعاون کر رہن اللہ تعالیٰ انہوں دے مال دے اندر برکت عطا فرمائے وآخر دعوایا الحمدللہ رب العالمین